حضور علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس تے درود و سلام تو بعد ساڈا اج دا موضوع قربانی اور حج دے بارے ہے۔ اللہ وحدہ لا شریک مینو اس موضوع دے مطابق حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ قربانی دے متعلق اللہ وحدہ لا شریک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، 30واں پارہ سورۃ الکوثر دوسری آیت ارشاد فرمایا، فصلی لربک وانحر۔ اس دے وچ اللہ پاک نے دو چیزاں دا ذکر ارشاد فرمایا نماز اپنے رب دے واسطے پڑھو اور قربانی بھی اپنے رب دے واسطے کرو۔ نماز رب واسطے پڑھو اور قربانی اپنے رب واسطے ہی کرو۔ دو چیزاں دا ظاہری طور تے ذکر کیتا ہے، لیکن ہر عمل ہی اندے تو مراد ہے، یعنی نماز اور قربانی اللہ واسطے، باقی کام اللہ واسطے نہیں، باقی بھی کام اللہ واسطے کرنے۔ چیز ایک مراد لئی جاندی، ذکر کیتی جاندی، اندے تو مراد باقی بھی چیزاں ضمناً ہو جاندیاں نے۔ مثال دے طور تے اللہ پاک نے فرمایا اقیموا الصلاۃ، نماز نو قائم کرو، نماز نو ادا کرو۔ باقی عمل وہ نہیں کرنے چاہیے، باقی بھی عمل کرنے چاہیے۔ فرمایا تم الحج والعمرۃ للہ، حج اور عمرے نو اللہ واسطے پورا کرو۔ باقی کام نہیں پورے کرنے چاہیے، باقی بھی پورے کرنے چاہیے۔ ذکر ایک یا دو چیزاں دا ہوندا ہے، باقی چیزاں بھی وچ ہی شامل ہو جاندیاں۔ اللہ وحدہ لا شریک نے قرآن پاک اندر ارشاد فرمایا فصلی لربک وانحر، ہر کام ہی اللہ واسطے کرنا چاہیے۔ نماز ہوے، روزہ ہوے، حج ہوے، زکوٰۃ ہوے، عبادت، ریاضت، صبر، شکر، کوئی بھی عمل ہے، ہر عمل چاہیے کہ وہ اللہ واسطے ہی کیتا جائے۔ اور جڑا بندہ ہر عمل اللہ واسطے کرے، قیامت والے دن اس بندے نو انعام ملے گا کہ کسے شے دا بھی سایہ نہیں ہونا۔ جڑا ہر عمل اللہ واسطے کرے گا، اللہ پاک اس بندے نو اپنے عرش دا ٹھنڈا سایہ عطا فرمائے گا۔ یہ اس بندے نو قیامت والے دن انعام ملے گا، جڑا ہر عمل اللہ واسطے کرے۔ اللہ پاک سانو توفیق عطا فرمائے کہ اسی ہر عمل دے وچ اپنے رب دی رضا چاہیے، ہر عمل دے وچ اپنے رب نو راضی کریے۔ پہلے نمبر تے قربانی دا لفظ یہ نکلیا قربان چوں، تے قربان والا لفظ نکلیا قرب چوں۔ قربانی قربان چوں تے قربان قرب چوں۔ مطلب یہ ہویا کہ قربانی کرن دا مقصد بندے دا ہونا چاہیے کہ میں اللہ دا قرب حاصل کر لواں۔ قربانی دا مطلب کی ہے کہ بندہ اپنے رب دا قرب حاصل کرے، یہ قربانی دا مطلب ہے۔ قربانی قربان وچوں نکلے تے قربان قرب وچوں نکلے، تے سارے گل دا مطلب یہ کہ بندہ قربانی دے ذریعے اپنے رب دا قرب حاصل کر لوے، قربانی دے ذریعے اپنے رب دا قرب حاصل کر لوے۔ قربانی دا مقصد اللہ پاک دا قرب ہے، قربانی دا مقصد اللہ پاک دا قرب۔ اگر کوئی بندہ 100 روپے لے کے دکان تے جاوے، دکاندار نو جا کے کہے جی مینوں 100 روپے دی چینی دے دیو، دکاندار 100 روپیہ لے لے تے چینی انہوں نہ دے، وہ بندے نو فائدہ ہوئے گا یا گھاٹا؟ کیوں جی؟ بھی 100 روپیہ دے دیتا ہے، چینی بھی نہیں ملی، فائدہ ہویا یا نقصان؟ نقصان ہویا کہ بھی 100 روپیہ دیتا ہے، چینی پھر بھی نہیں ملی، بندہ نقصان ویچے، گھاٹے ویچے، خسارے ویچے۔ اسی طرح اگر 1000 روپیے لگا کے بندہ اپنے رب دا قرب حاصل نہ کرے تو بندہ فائدے وچ نہیں ہے، بندہ نقصان ویچے، گھاٹے ویچے۔ کہ اگر 100 روپے دا بندے نو نقصان ہوئے تو بندہ دکھی ہو جاندہ ہے کہ مینوں جیڑی چیز میں لین واسطے گیا سا مینوں وہ نہیں ملی۔ تو مسلمان قربانی جیڑی 1000 روپیے لگا کے اسی کرنے ہاں، اندہ بھی ایک مقصد ہے، اور وہ مقصد ہے اللہ پاک دا قرب حاصل کرنا۔ اگر بندے نو رب دا قرب حاصل نہ ملے تو بندے نو دکھی ہونا چاہیے، بندے نو غم ہونا چاہیے
کہ میں ہزاراں روپیے لگائے لیکن رب دا قرب حاصل نہیں ہویا، تے بندے نو افسوس کرنا چاہیے اور کوشش یہی کرنی چاہیے کہ میرے جڑے ہزاراں روپے نے مینو انہاں دا مقصد حاصل ہو جاوے، اور قربانی دا مقصد رب دا قرب حاصل کرنا ہے، اور کوئی مقصد نہیں۔ قربانی دے ذریعے میں اپنے رب دے قریب ہو جاواں، قربانی دے ذریعے مینو اپنے رب دا قرب حاصل ہو جاوے، تے جڑے بندے نو رب دا قرب حاصل ہو جاوے اون دی تے پہلے وقتاں وچ ایسی پہلیاں امتاں وچ کہ جدوں کوئی بندہ قربانی یا صدقہ دیندا سی، آسمان تو ایک بجلی آندی سی تے جندے گوشت نو جندی قربانی نو او بجلی اٹھا کے لے جاندی سی یا جلا دیندی سی، پتہ لگ جاندا سی کہ ان دی قربانی اللہ نے قبول کر لئی، تے جندہ گوشت جندی قربانی دا جانور اوویں ہی بچ جاندا سی تے سارے لوگاں نو پتہ لگ جاندا سی بھی ان دے مال وچ 2 نمبری ہے، ان دی قربانی نو اللہ نے قبول نہیں کیتا۔ لیکن اللہ پاک اپنے محبوب نبی دی امت نال بڑا پیار کردا ہے، اللہ پاک اپنے محبوب نبی دی امت نال بڑی محبت کردا ہے۔ ایویں دی شرط اس امت دے نال نہیں رکھی کہ اپنے جانور نو پہاڑ تے لے جاؤ یا اپنے گوشت نو فلاں مقام تے رکھو، بجلی آئے گی اللہ پاک دی بارگاہ وچوں جے جندے جانور نو گوشت نو لے گئی اوندا قبول ہے، باقیاں دا قبول نہیں۔ اگر کوئی 2 نمبری نال پیسے کما کے بھی قربانی کر رہا ہے ظاہری طور تے وہ بندہ بھی ذبح کر رہا ہے، تے جڑا بندہ اپنے حق حلال دی کمائی نال جانور لے کے آیا وہ بھی ذبح کر رہا ہے، ذبح دونوں ہی کر رہے ہیں، لیکن دنیا تے اللہ پاک پردے پا رہا ہے۔ مسلمان تینوں تے مینوں سمجھنا چاہیے کہ میرا اللہ میرے نال کتنا پیار کر رہا ہے۔ کدے مسلمان کسائی نے اپنے پھٹے تے حرام جانور ذبح نہیں کیتا، کدے مسلمان کسائی نے اپنے پھٹے تے حرام جانور ذبح کدے دیکھیا؟ مسلمان کسائی ہوئے تے اندے پھٹے تے کدے کتا ذبح ہویا ہوئے مسلمان ہوئے بے ایمان نہ ہوئے، مسلمان کسائی ہوئے اندے پھٹے تے کدے دیکھیا ہوئے کتا ذبح ہویا ہوئے۔ اگر لاہور دی سرزمین ہوئے تے چوری چپے کر جاوے تے اندی مرضی، لیکن صحیح معنی وچ جڑا مسلمان ہے وہ نہ لوگاں دے سامنے کتا ذبح کرے گا تے نہ لوگاں دے کنڈ پیچھے کتا ذبح کرے گا، کیونکہ انہوں پتہ ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے دین دے وچ کتا حلال نہیں ہے۔ مسلمان کسائی دے پھٹے تے کدے حرام جانور ذبح نہیں ہویا تے مسلمان اللہ دی راہ دے وچ حرام دی کمائی دا پیسہ کیویں لگ سکدا ہے؟ اللہ کیویں حرام دی کمائی دا پیسہ قبول فرما سکدا ہے؟ اس واسطے مسلمان جدوں بھی کوئی نیک کام کرنا ہے اون دے وچ کوشش ہونی چاہیے کہ میری حق حلال دی کمائی دا روپیہ ہوئے تے پھر اللہ دی راہ تے دتا جاوے، پھر انہوں اللہ دی راہ تے قربان کیتا جائے۔ حضور علیہ الصلوۃ والسلام کو لو پوچھا گیا وما هذه الاضاحی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ یا رسول اللہ قربانی کیے، قربانی کیے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا سنت ابیکم ابراہیم، قربانی تہاڈے باپ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ کنہ دی سنت ہے؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام دی۔ اندے تے انشاءاللہ آخر وچ جا کے گفتگو کران گے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سنت ارشاد فرمایا اور لوگاں دا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی اس سنت دے نال کتنا پیار ہے، انشاءاللہ آخر تے جا کے اس چیز نو بیان کران گے۔ قربانی والے جانور دے متعلق حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ قربانی والے جانور نو مسلمان خود اپنے ہاتھ دے نال ذبح کرے، قربانی والے جانور نو مسلمان خود اپنے ہاتھ دے نال ذبح کرے۔ مثال دے طور تے اگر میں قربانی کرنی ہے، جانور میں خریدیا ہے تے ان دے واسطے بہتر اے وے کہ انہوں ذبح بھی میں خود کراں۔ اگر اللہ پاک نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو فرمایا سی کہ اپنے بیٹے دی قربانی دیو تے بہت بڑی گل سی کہ اپنے بیٹے نو اپنے سامنے اپنے ہاتھ دے نال ذبح کرنا بڑی وڈی گل سی۔ اپنا خریدیا جانور ذبح کرنا تے کوئی وڈی گل نہیں، لیکن 20 سال دعاواں کیتیاں ہون یا اللہ اپنی پاک بارگاہ وچوں سانو بھی بیٹا عطا فرما، یا اللہ سانو بھی بیٹا عطا فرما، 20 سال دعاواں کیتیاں ہون، پھر عمر دا آخری حصہ ہوئے
تو اللہ پاک بیٹا دے دے تو پھر وہ بیٹا جدو 13 سال دی عمر تے پہنچے تو اللہ فرماوے کہ اپنے بیٹے نو میری راہ چ قربان کر. مسلمان جانور قربان کرنا کوئی وڈی گل نہیں، اپنے بیٹے نو اپنے ہاتھ دے نال ذبح کر دینا بڑی وڈی گل ہے، بڑی وڈی گل ہے. اپنے ہاتھ دے نال اپنے بیٹے نو ذبح کر دینا، پھر 20 سال اندے واسطے دعاواں بھی کیتیاں ہون، پھر 13 سال دی عمر تے بچہ جدو پہنچ جاوے تے پھر انہوں اپنے ہاتھ دے نال ذبح کر دینا اللہ دی رضا واسطے، بڑی وڈی گل ہے. لیکن حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے ایک کسے نو نہیں کیا کہ اللہ نے فرمایا کہ اپنے بیٹے دی قربانی دے، یار میرے کولوں نہیں ہویا جانا، تو میرے بیٹے نو قربان کر دے اللہ دی راہ. اپنا جانور ذبح کرنا کوئی وڈی گل نہیں، لیکن حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے بیٹے دی قربانی اپنے ہاتھ نال ہی دین تیار تے ہو گئے نا یار. اللہ پاک نے اگے معاملہ اور بنا دیتا، یہ علیحدہ گل ہے، لیکن آپ تے تیاری کر لینا اپنے ہاتھ دے نال ذبح کرن دی. اس واسطے پہلا مسئلہ قربانی والے جانور نو بندہ خود اپنے ہتھی ذبح کرے. اور حضور علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ سلام اللہ تعالی علیہا آپ نو ارشاد فرمایا کہ اے فاطمہ جدو جانور قربانی والا قربان کیتا جاندہ ہے، ذبح کیتا جاندہ ہے، اس ویلے اندے کول کھڑی ہویا کر، قربانی والے جانور دے کول کھڑی ہویا کر. یا رسول اللہ اندہ فائدہ کیے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قربانی والے جانور دے ذبح ہون تو بعد خون دا پہلا قطرہ بعد وچ ڈگدا ہے، اللہ قربانی کرن والے دے سارے گناہ پہلے بخش دیندا ہے. قربانی کرن والے دے سارے گناہ اللہ پاک پہلے بخش دیندا ہے. یہ قربانی کرن والے نو پہلا انعام ہے، اگے ہور بھی بہت سارے انعام نے انشاءاللہ بیان ہون گے. پہلا انعام کہ قربانی والے جانور دا خون دا پہلا قطرہ بعد وچ تھلے ڈگے گا، قربانی کرن والے بندے دے گناہ اللہ پہلے بخش دے گا، پہلے معاف فرما دے. پہلا انعام کہ قربانی کرن والے بندے نو اللہ دی بارگاہ وچوں سب تو پہلا جڑا تحفہ نصیب ہوندا ہے وہ تحفہ بخشش دا ہے کہ اللہ پاک سارے گناہ معاف فرما دیندا ہے. مگر ساڈے معاشرے دا ماحول چونکہ تبدیل ہے، قربانی والا جانور خود حضور نے ارشاد فرمایا، سرکار نے ہر سال 2 قربانیاں پیش کیتیاں نے، ایک اپنی طرفوں اور ایک اپنی غریب امت دی طرفوں. دوسری کن دی طرفوں؟ غریب امت دی طرفوں. لیکن کئی لوگ اتنے یہ بھی مسئلہ بہتے پڑھ جاندے نے، مسئلہ کر لو جی ساری قربانی بھی تے نبی پاک کر ہی گئے نے، ہن سانوں کرن دی کی لوڑ ہے. ایک بندہ انہیں ایویں دے گل کیتی کہ جناب نماز پڑھیا کرو، ساڈا تے کم ہے لوگوں کو کہنا بھی نماز پڑھیا کرو. نماز دی دعوت دیتی، اگوں کہن لگا جناب ساڈیاں نمازاں تے مولا علی پاک پڑھ گئے نے، انہوں نے پوری زندگی کوئی نماز قضا کیتی؟ میں کہا جناب نہیں کیتی. کہن لگا تے وہ ساڈیاں بھی پڑھ گئے نے. اللہ دے بندیو اگر ایویں دی کوئی گل ہوئے کہ ساڈیاں نمازاں پڑھ گئے نے تے پھر کوئی بھی بندہ مسلمان پیچھے اپنی اپنی کمائی کیوں کر رہا ہے؟ اگر میں اپنے پیٹ واسطے خود کما کے تے روٹی کھا رہا تے مینوں اپنے پیٹ دی فکر ہے تے مینوں اپنے اعمال دی فکر نہیں، اپنے قبر اپنے حشر دی فکر نہیں. صرف نمازاں ہی سرکار پڑھ گئے نے، نمازاں ہی مولا علی پاک پڑھ گئے نے، باقی انہوں نے کھانا نہیں کھادا، انہوں نے لنگر نہیں کیتا. نمازاں دے معاملے تے مولا علی پاک پڑھ گئے نے، وہ کھانا بھی کھاندے رہنے، تسی بھی کھانا چھڈ دیو. نماز انہوں نے پڑھیا چھڈ دیتی، کھانا بھی انہوں نے کھایا چھڈ دیو. لیکن کھانا کھا رہے ہیں، نمازاں دے بارے چ آ جائے تے جناب وہ پڑھ گئے. بے وقوفی والے جواب نے. ہر مسلمان دے اتے الگ الگ حکم لاگو ہے. باپ ہے تے انہیں اپنی نماز پڑھنی ہے، بیٹا ہے تے انہیں اپنی نماز پڑھنی، استاد ہے تے انہیں اپنی نماز پڑھنی ہے، شاگرد ہے تے انہیں اپنی نماز پڑھنی، پیر ہے تے انہیں اپنا حق ادا کرنا ہے، مرید ہے تے انہیں اپنا حق ادا کرنا ہے. کسے دی بھی کسے نو معافی نہیں ہے. نماز واحد عمل ایسا وے کہ کوئی بھی بندہ کسے واسطے اے ادا نہیں کر سکتا، کوئی بھی کسے واسطے ادا نہیں کر سکتا. ظہر دی نماز ہے، جمعے دی نماز ہے، اگر میں اپنی پڑھاں گا تو کسے دی نہیں پڑھ سکتا، تو کسے دی پڑھن دی مینوں اجازت ہی نہیں ہے. ہر بندہ اگر وہ اپنے دنداں دے نال کھانا چبا کے تے پیٹ چ داخل کر رہا ہے تو انہوں اپنا سر جھکا کے خود ہی نماز پڑھنی پوے گی، خود ہی نماز ادا کرنی پوے گی. بہرحال حضور علیہ الصلوۃ والسلام نے قربانی دے جانور دے متعلق ارشاد فرمایا کہ فاطمہ جانور دے قریب کھڑی ہویا کر کہ ان دے خون دا پہلا قطرہ زمین تے بعد وچ گردا ہے، اللہ پاک ان دے گناہ سارے پہلے معاف فرما دیندا ہے. اور قربانی دا مطلب کی
ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ ਕਿਸੇ ਨੂੰ ਫਿਦਾ ਕਰ ਦੇਣਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਫਿਦਾ ਕਰ ਦੇਣਾ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਨਿਸਾਰ ਕਰ ਦੇਣਾ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ, ਆਪਣੇ ਮਾਲ ਦੀ ਪਰਵਾਹ ਨਾ ਕਰਨਾ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ, ਆਪਣੀ ਮਹਿਬੂਬ ਚੀਜ਼ ਨੂੰ ਆਪਣੇ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰ ਦੇਣਾ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ। ਇਹ ਕੁਰਬਾਨੀ, ਆਪਣੇ ਤੋਂ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਨੂੰ ਜੁਦਾ ਕਰ ਦੇਣਾ ਇਹਦਾ ਨਾਮ ਕੁਰਬਾਨੀ, ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਹਾਸਿਲ ਕਰ ਲੈਣਾ ਇਹਦਾ ਨਾਮ ਕੁਰਬਾਨੀ, ਰੱਬ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਜਾਣਾ ਇਹਦਾ ਨਾਮ ਕੁਰਬਾਨੀ, ਆਪਣੇ ਮਾਲ ਦੌਲਤ ਨੂੰ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਨਿਛਾਵਰ ਕਰ ਦੇਣਾ ਇਹਦਾ ਨਾਮ ਕੁਰਬਾਨੀ। ਤੇ ਇੰਨੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਮੌਜੂਦ ਨੇ। ਫਿਦਾ ਹੋ ਜਾਣ ਦਾ ਵੀ ਨਾਮ ਹੈ, ਆਪਣੇ ਮਾਲ ਦੌਲਤ ਦੀ ਪਰਵਾਹ ਨਾ ਕਰਨਾ ਵੀ ਕੁਰਬਾਨੀ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ, ਤੇ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਜ਼ਿਬਾ ਕਰ ਦੇਣਾ ਦਾ ਨਾਮ ਵੀ ਕੁਰਬਾਨੀ। ਇੰਨੀਆਂ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ, ਤੇ ਇਸ ਦੇ ਬਾਵਜੂਦ ਫਿਰ ਵੀ ਬੰਦਾ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਮਕਸਦ ਨੂੰ ਹਾਸਲ ਨਾ ਕਰ ਸਕੇ, ਯਕੀਨਨ ਉਹ ਬੰਦਾ ਫਿਰ ਨੁਕਸਾਨ ਵਿੱਚ, ਘਾਟੇ ਵਿੱਚ, ਕਿ ਇਤਨੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਵੀ ਬੰਦਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦਾ ਕੁਰਬ ਹਾਸਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ, ਤੇ ਬੰਦਾ ਖਸਾਰੇ ਵਿੱਚ, ਘਾਟੇ ਵਿੱਚ, ਨੁਕਸਾਨ ਵਿੱਚ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਸਭ ਤੋਂ ਮੇਨ ਮਕਸਦ ਇਹ ਵੇ ਕਿ ਬੰਦਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਜਾਵੇ, ਬੰਦਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਜਾਵੇ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਗਿਆ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕੁਰਬਾਨੀ ਕੀ ਹੈ? हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, सुन्नता अबीकुम इब्राहीम, कुर्बानी तुहाडे बाप हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत है। मैं पूछना चाहना, कलमा पढ़न वाले हर मुसलमान नूं सवाल है कि हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत साडे वास्ते ज्यादा कीमती है या साडे नबी दी सुन्नत साडे वास्ते ज्यादा कीमती? क्यों जी? असी कलमा किंदा पढ़िया, अपने नबी दा या हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दा? अपने नबी दा कलमा पढ़िया ना, मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। ते असी किन्ना दी शरीयत अमल करने आ? एक शरीयत हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी, एक शरीयत साडे नबी पाक दी। ते असी केड़ी शरीयत अमल करने आ? अपने नबी दी शरीयत अमल कर रहे हैं। बाकी नबियां दी शरीयत अमल करना साडे ते जरूरी नहीं है, लेकिन अपने नबी दी शरीयत अमल करना साडे ते जरूरी है। एक सुन्नत है हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी, एक सुन्नत है खुद साडे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी। लेकिन अजीब कैफियत है कि हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत नूं पूरा करने दे वास्ते मुसलमान हज़ारां रुपये लगा रहा है, फिक्र भी नहीं, कोई परवाह नहीं, कोशिश है कि मैं हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत नूं पूरा कर लवां। पिछले साल एक बंदे ने मेरे को मसला पूछा, कारी साहब अगर उधार पैसे नाल कुर्बानी कर लईए तो हो जाएगी? उधार पैसे नाल कुर्बानी करिए तो हो जाएगी? बड़ी देर तक मैं सोचता रहा, मैं क्या यार कैसा मुसलमान है कि हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत है, उधार पैसे पकड़ के भी उन्होंने पूरा करने नूं तैयार है, ते अपने नबी दी सुन्नत नूं जेब चो पैसे दे के लवाई जा रहा है। अपने नबी दी सुन्नत नूं पैसे नाल बचानी नहीं, उधर पैसे दे के अपने हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत ते अमल कर रहा है, लेकिन इधर अपनी जेब चो पैसे दे के अपने नबी दी सुन्नत नूं जाया कर रहा है। लेकिन मुसलमान अजीब कैफियत है, अजीब हालत है कि हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत नूं पूरा करने वास्ते हज़ारां रुपये लगा रहे हैं, अपने नबी दी सुन्नत नूं पूरा करने वास्ते हज़ारां रुपये लगाने की जरूरत नहीं, सिर्फ थोड़ी जी हिफाजत की जरूरत है, थोड़ी जी हिफाजत की जरूरत है। अगर जुलहिज दा चंद नजर आ जाए, अज चंद की 29 तारीख है, हुक्म है वे कि अगर चंद नजर आ जाए तो उनकी पहली तारीख तो लैके 10 तारीख तक, ईद नमाज पढ़न तक, कुर्बानी का जानवर ज़िबा करन तक अपनी दाढ़ी दे बाकी सारे वाल भी ना कटाओ। सिर्फ इन्हां 10 दिनों का हुक्म है। इस तो इलावा अलग हुक्म मौजूद है, मुछा कटाओ, अलग हुक्म मौजूद है जेरे नाफ बाल साफ करवाओ, अलग हुक्म मौजूद है बगलों के वाल साफ करो, अलग हुक्म मौजूद है अपने नाखून भी कटो। सारे हुक्म मौजूद ने, लेकिन इन्हां 10 दिनों के विच हुक्म है वे, चाहे कुर्बानी वाला बंदा है जिन्हें कुर्बानी करनी है या दूसरा बंदा जिन्हें कुर्बानी नहीं करनी, दोनों वास्ते सवाब बराबर है। अगर
اپنے ناخن بھی نہ کٹے، اپنے بال بھی نہ کٹوائے، اللہ پاک انہوں قربانی کا ثواب عطا فرمائے گا۔ لیکن مسلمان یہ 10 دنوں دے وچ اگر تو اپنی اس داڑھی کے بال دا داڑھی کی حفاظت کرے، انہاں 10 دنوں دے وچ اپنی داڑھی کے بال نہ کٹوائے، سرکار کو نہ پوچھنے یا رسول اللہ فائدہ کی ہے؟ سرکار فرماتے ہیں تینوں قربانی کے جانور کے برابر ثواب ملے گا، تینوں قربانی کرنے والے بندے کے برابر ثواب۔ کیا مسلمان اگر 10 دن حفاظت کرے کہ قربانی کے بندے، قربانی والے بندے کے برابر تینوں ثواب ملتا پہ، اگر پوری زندگی حفاظت کرے تو اللہ کتنا ثواب عطا فرمائے گا۔ یہ 10 دنوں کی حفاظت کا ثواب ہے، اگر پوری زندگی حفاظت کریں تو پھر تینوں وعدہ ہوتا ہے شریف کتنا ثواب عطا فرمائے گا۔ اس سے برابر ثواب ہے، اللہ پاک عطا فرمائے گا۔ دوسرے نمبر پہ حضور علیہ السلام کو پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر اسی قربانی کریے، اگر اسی قربانی کریے تو سانو کی فائدہ ہے؟ حضور علیہ السلام نے ارشاد فرمایا لکل شعر حسنہ، لکل شعر حسنہ، شعر کہتے ہیں بالا نو، شعر کہتے ہیں بالا نو۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا لکل شعر حسنہ کہ قربانی والے جانور دے ہر بال دے بدلے اللہ نے کی عطا فرماتا ہے، قربانی والے جانور دے ہر بال دے بدلے اللہ نیکی عطا فرماتا ہے۔ میں پھر سوال کرنا چاہنا مسلمان، اگر قربانی نبی حضرت ابراہیم علیہ السلام کی سنت ہوئے کہ انہوں نے سنت پہ عمل کریے تے اللہ پاک ہر بال دے بدلے نیکی دے تے داڑھی شریف امام الانبیاء کی سنت تے اللہ ہر بال دے بدلے نیکی عطا فرمائے گا۔ قربانی والے جانور کے بدلے ایک ایک بال کے بدلے نیکیاں، کہ حضور کی داڑھی شریف والی سنت کے بالا کے بدلے نیکیاں نہیں ملیں گا۔ لا محالہ یقیناً اللہ پاک داڑھی شریف کے ایک ایک بال کے بدلے کئی کئی نیکیاں عطا فرمائے گا۔ صرف ایک نیکی نہیں، قربانی والے جانور کا مسئلہ ایک نیکی کا ہے کہ ایک نیکی ایک بال کے بدلے، لیکن اگر پیارے نبی علیہ السلام کی سنت کے نام مسلمان کو دے پیار کر سرکار کی سنت داڑھی شریف ایک دو بات ہے بدلے ایک نیکی نہیں، میرا یقین ہے اللہ پاک کئی ہزار نیکیاں عطا فرمائے گا۔ اور حضور علیہ السلام نے ایک پاسے سرکار کی سنت رکھو، ایک پاسے باقی کسی بھی نبی کی سنت رکھو، کہ کی خیال ہے کہ اپنے نبی کی سنت کو اسی زیادہ محبت کریں گے یا باقی نبی کی سنت نال اسی پیار کرنے ہیں؟ اسی باقی نبیاں دے نال نفرت نہیں کردے، اسی باقی نبیاں دی سنتاں دا انکار نہیں کردے، لیکن جس طرح اسی باقی نبیاں دی سنتاں نال پیار کرنے ہیں اس تو کئی سے ود کے اسی اپنے نبی دے نال پیار کرنے ہیں۔ اس واسطے مسلمان حضرت ابراہیم علیہ السلام دی سنت نال بھی پیار ہونا چاہیے تے اپنے نبی دی سنت نال بھی پیار ہونا چاہیے۔ حضور علیہ السلام دی سنت داڑھی شریف، ایک پاسے حضرت ابراہیم علیہ السلام دی سنت قربانی تے بھی عمل کرو، یہ بھی اللہ پاک نو بڑا محبوب عمل ہے۔ بلکہ حضور علیہ السلام نے ارشاد فرمایا قربانی دے متعلق، جیڑا بندہ قربانی دی طاقت رکھن دے باوجود قربانی نہ کرے، سرکار فرماندے نے او بندہ ساڈی عیدگاہ دے نیڑے بھی نہ آوے، او بندہ ساڈی عیدگاہ دے نیڑے بھی نہ آوے۔ کہ تینوں رب نے مال دولت دیتا ہے، طاقت دیتی کہ تو قربانی کر سکنا ہے، اس کے باوجود بھی تو قربانی نہیں کر رہا، حضور علیہ السلام نے ارشاد فرمایا تینوں حق نہیں کہ تو ساڈی عیدگاہ دے بھی نیڑے آویں، عیدگاہ دے بھی نیڑے وہ بندہ نہ آوے جن دے کول قربانی دی طاقت موجود ہے پھر بھی قربانی نہیں کر رہا۔ اور داڑھی شریف دے مسئلے وچ لوگ بہت سارے اپنے پولے پن دا اظہار کرتے ہیں کہ کس قاری صاحب داڑھی شریف سنبھالی نہیں جاندی۔ میں کہ مسلمان جنی دیر تک بندہ داڑھی شریف سنبھالنے دے قابل نہیں ہوندا، اللہ پاک چہرے تے داڑھی دیندا بھی نہیں۔ جدو بندہ سنبھالن دے قابل ہو جاوے تے پھر اللہ پاک بندے دے چہرے تے داڑھی شریف اتار دیندا ہے، پھر داڑھی اتر دی۔ اس تو پہلے داڑھی چھوٹا بچہ ہے، اپنے کپڑے دی پاکی نپاکی دا خیال نہیں کردا، پیشاب وچ کر دیندا ہے۔ کدے بچے دے چہرے تے داڑھی ویکھی جے؟
کیوں جی؟ بچے کے چہرے تے داڑھی ویکھی؟ بچہ بالغ ہالے تک نہیں ہویا، انہوں پاکی نپاکی دا پتہ لگ گیا ہے، لیکن ہالے بالغ نہیں ہویا، اندے چہرے تے داڑھی ویکھی؟ داڑھی دی علامت ہے کہ بچہ جدو بالغ ہو جاوے اس تو بعد اللہ پاک اندے چہرے تے داڑھی اتار دیندا ہے۔ تے کی خیال ہے جدو بچہ بالغ ہو گیا انہوں عقل نہیں آئی، انہوں تمیز نہیں آئی، سکول دیا 10 کلاساں کیویں پڑھ گیا ہے؟ بغیر عقل تو پڑھ گیا۔ اگر 10 کلاساں سکول دیا پڑھ گیا تے عقل نال ہی پڑھ کے گیا، سمجھداری نال ہی پڑھ کے گیا، تو 10 کلاساں سکول دیا پڑھ کے اس تو بعد بھی کہہ رہے بس قاری صاحب سنبھالی نہیں جاندی، شادی ہو گئی، 3 بچے ہو گئے، یار داڑھی شریف رکھ لا، بس قاری صاحب سنبھالی نہیں جاندی۔ اللہ دے بندے بڑھی سنبھالی کھلا، داڑھی نہیں سنبھالی جاندی۔ عجیب گلاں نے۔ نبی پاک دی سنتاں دے نال کی پیار ہے؟ یہ کوئی محبت دی علامت نہیں کہ بندہ اپنے نبی دی سنت دے بارے کبھی سنبھالی نہیں جاندی تے باقی سارے کام، دکان بھی سنبھالی، کاروبار بھی سنبھالیا، فیکٹری بھی سنبھالی، اگر کوئی مشینری لے لی وہ بھی سنبھالی، دنیا دی ہر شے سنبھالی ہے۔ نہیں سنبھالی تے اپنے نبی دی سنت ہی نہیں سنبھالی، نہیں سنبھالیا تے اپنے نبی دا پیار نہیں سنبھالیا، نہیں سنبھالی تے اپنے نبی دی محبت ہی نہیں سنبھالی۔ کیسا مسلمان؟ نہیں مسلمان اے اپنے نبی دے نال پیار نہیں ہے۔ اپنے نبی دے نال پیار اے وے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی سنت نو کدے چھڈنا۔ ایک صحابی رسول کھانا کھا رہا سی، کھانا کھاندے ہوندے کوئی لقمہ تھلے ڈگ پیا، جدو لقمہ تھلے ڈگیا تے سامنے ایک کافر بندہ ویکھ رہا سی، کافر۔ صحابی رسول او لقمہ اٹھا کے کھان لگا بھی میرے نبی دی سنت ہے، میرے نبی دی سنت ہے۔ تے جدو اٹھا کے کھان لگے نا دل چ خیال آ بھی کافر ویندا پیا، انہیں کہنا بھی مسلمان ایڈے کیا گزرے نے، کوئی شاید تھلے ڈگ پے تو وہ بھی نہیں چھڈ دے، وہ بھی چک کے کھا جاندے۔ خیال آیا تے ہاتھ پیچھا کھچ لیا، جدو ہاتھ پیچھا کھچیا نا تے پھر محبت نے سٹ ماری، محبت کہن لگی یار عجیب انسان ہے، اپنے نبی دے نال پیار کرنا تے پھر ایک کافر دی وجہ تو اپنے نبی دی سنت نہیں چھڈ رہے، کافر دی وجہ تو اپنے نبی دی سنت چھڈ رہے۔ آپ نے لقمہ اٹھایا تے کھا لیا، آپ نے فرمایا اے تے بدبخت ہے کہ اے تے میرے نبی دی سنتاں تو دور ہے، کافر ہے، اینو میرے نبی دے نال واسطہ کوئی نہیں۔ میں کلمہ پڑھ کے اپنے نبی دی سنت نال پیار کیوں نہ کراں؟ میں کلمہ پڑھ کے اگر اپنے نبی دی سنت چھڈ دینی ہے تے پھر کلمہ پڑھے دا مینوں کی فائدہ؟ غیر مسلم بندہ انہیں تے نبی دی سنتاں نال پیار نہیں کرنا، میں کلمہ پڑھ کے بھی جے پیار نہیں کرنا تے پھر نبی دی سنتاں تے عمل کنے کرنا ہے؟ اس واسطے مسلمان حضور علیہ الصلوۃ والسلام دی سنت نو اپناؤ، حضور دی سنت نو ترجیح دیو۔ اے جڑا میں لباس تسی لباس پہن کے اتنے بیٹھے ہو یہ بھی سرکار دی سنت ہے، اے جڑا لباس پہن کے بیٹھے ہاں یہ بھی سرکار دی سنت ہے۔ یہ پہنیا ہے کیوں؟ انہیں ساڈی شرمگاہ نو کجیا ہے۔ تے مسلمان تو داڑھی شریف رکھ، تیرے کئی عیباں نو داڑھی شریف کج دے گی، کئی عیباں نو داڑھی شریف کج دے گی، اور ان دی شرم و حیا اللہ دنیا تے بندیاں دے دلاں چ پا دے گا، قیامت والے دن خود بھی اللہ پاک اندے تو غیرت فرمائے گا۔ مسلمان کدے سرکار دی سنت نال پیار کرتے سی؟ مولا علی پاک، صحابہ کرام حضور علیہ الصلوۃ والسلام دی چھوٹی تو چھوٹی سنت نو بھی کدی انہوں نے چھڈیا؟ ایک مرتبہ سرکار علیہ الصلوۃ والسلام سفر کر رہے سن، سفر دے دوران راستے دے وچ ایک درخت آیا، ان دی ٹہنی جھکی سی، ان دی ٹہنی جھکی سی۔ حضور علیہ الصلوۃ والسلام جدو کولو گزرن لگے تے ٹہنی سر تے لگنی سی، سرکار نے سر جھکا لیا، سرکار نے سر جھکا لیا بھی ٹہنی سر تے لگے گی، تے سرکار نے سر جھکا لیا۔ کچھ عرصے تو بعد مولا علی پاک اسی راہ تے گزرے، تے جدو مولا علی پاک اس مقام تے پہنچے نا جتھے درخت سی، ان دی ٹہنی تھلے سی تے سرکار سر جھکا کے لنگے سن، ادو ٹہنی جھکی سی۔ لیکن اج مولا علی پاک گزرے نے تے درخت بھی وڈا ہو گیا، ان دی ٹہنی بھی لمبی ہو گئی، اج ان دی ٹہنی جھکی نہیں ہوئی، اج ان دی ٹہنی بڑی اچھی ہے۔ لیکن مولا علی پاک جدو اتنے گزرن لگے نا آپ نے بھی اپنا سر جھکا لیا، آپ نے بھی اپنا سر جھکا لیا۔ حضور نے تے سر جھکایا سی ٹہنی دی وجہ تو، لیکن آپ نے ٹہنی دی وجہ تو سر نہیں جھکایا، آپ نے صرف اس وجہ تو سر جھکایا۔ جناب نال والے نے پوچھا جناب کس وجہ تو تسی سر جھکایا؟ آپ نے فرمایا وجہ دا مینوں نہیں پتا، لیکن اس جگہ تو سرکار ایویں سر جھکا کے گزرے سن، میں بھی سر جھکا کے گزر رہا۔ مولا علی پاک کو پوچھا تو آپ نے فرمایا کوئی مجھ سے پوچھے کیا کر رہا ہوں، کسی کی ادا کو ادا کر رہا ہوں، مجھے شادمانی اسی بات کی ہے، اپنے نبی کی سنت ادا کر رہا ہوں۔ بس اپنے نبی دی سنت نو پیار کر رہے ہیں، اپنے نبی دی سنت نو ادا کر رہے ہیں۔ صحابہ کرام تے اس سنت دا حکم میرے نبی نے نہیں دیتا، اس سنت دا حکم نبی پاک نے
نہیں دیتا بھی کوئی بھی میرا غلام اتوں لنگے تے اپنا سر جھکا کے لنگے. لیکن صحابہ کرام نو سرکار دے نال اتنا پیار ہے کہ میرے نبی نے اتوں سر جھکا کے, میرے نبی اتوں سر جھکا کے گزرے نے تے اسی بھی سر جھکا کے گزرنا ہے. تے مسلمان جیڑی سنت دا حکم میرے نبی نے اپنی زبانی ارشاد فرمایا, صحابہ کرام نے انہاں تے کیویں عمل کیتا ہونا ہے, صحابہ کرام نے انہاں سنتاں نال کیویں پیار کیتا ہونا ہے, اسی سوچ بھی نہیں سکتے. بس اسی بہ کے گلاں کر سکنے جناب یہ بھی بدعت ہے, وہ بھی بدعت ہے, یہ کام بھی غلط ہے, وہ کام بھی غلط ہے. صحیح کیڑا کام ہے؟ ٹبی تے میں ایک مرتبہ مسجد گیا, کماریاں والی مسجد, اتنے ایک بندہ قاری صاحب نال بحث کر رہا سی کہ جناب نماز تو بعد ذکر جیڑا کر دے جے لا الہ الا اللہ یہ بدعت ہے, نماز تو بعد ذکر کرنا بدعت ہے. میں کہا اللہ دے بندے توبہ کرو, کی تسی تماشا بنایا؟ نماز تو بعد ذکر کرنا بدعت ہے, نماز تو بعد گانا گانا ثواب ہے. اگر کلمہ شریف دا ورد کرنا بدعت ہے تے دسو پھر ثواب کیڑا کام ہے؟ میں انہوں پوچھا جناب دسو بھی بدعت دی تعریف کی. اور ساڈے بھولے پالے مسلمان جڑے نے نکے نکے مسلیاں وچ الجھ کے ویسے راہ بدل جاندے ہیں, راہ ہی بدل جاندے نے. ہو سکتا یار بدعت ہی نہ ہوے, ہو سکتا یار بدعت ہی نہ ہوے. بدعت دا نام سن کے بندہ ڈر جاندا ہے, پتہ نہیں بدعت شے کی. کہنے لگا جی میں کہا بدعت دی تعریف کی, بدعت کینوں کہندے نے؟ کہنے لگا جی بدعت انہوں کہندے نے جڑا کام نبی پاک دے زمانے چ نہ ہوئے تے بندہ بعد وچ کرے او کام بدعت ہے. نبی پاک دے زمانے چ او کام نہ ہوئے تے بعد وچ او کام کیتا جاوے او کام کی ہے؟ بدعت. میں کہا یہی تعریف ہے؟ کہنے لگا جی یہی تعریف ہے. میں کہا ہن میں بدعتاں دی پنڈ تیرے وچوں کڈنی ہے تے تو منے گا واقعی بدعت ہے؟ جی یہی تعریف کریے تے ہر بندہ ہی بدعتی ہے. میں کہا بدعتاں دی پنڈ ہن میں تیرے وچوں کڈنی, قسم با خدا ممبر رسول تے بیٹھا ایویں گل ہوئی. میں کہا ہن بدعتاں دی پنڈ تیرے وچوں میں کڈن لگا, گنی جا. کہندا جی گناؤ. میں کہا پہلے نمبر تے جڑے والاں دی کٹنگ تو کرائی ہے نبی پاک دے زمانے چ نبی پاک نے یا کسے صحابی نے کٹنگ کروائی سی ایویں؟ کہنے لگا جی نہیں, میں پہلی بدعت. دوجے نمبر تے میں داڑھی شریف تو کٹوا کے بیٹھا, نبی پاک دے زمانے چ کسی نے ایویں داڑھی کٹوائی؟ کہندا نہیں. میں کہا دوجی بدعت. میں کہا جویں کپڑے سلائی کروا کے تو پائے نے ایویں نبی پاک دے زمانے چ کسی نے کپڑے سلائی کروا کے پائے نے؟ کہندا نہیں. میں کہا تیجی بدعت. میں کہا جیڑی جتی تو پانا پیا نبی پاک نے ایویں دی جتی پائی یا کسے صحابی نے؟ کہندا نہیں. میں کہا چوتھی بدعت. چوتھی بدعت. میں کہا جڑے راہ تو استعمال کرنا ہے پکے راہ, نبی پاک دے زمانے چ پکے راہ ہے سی؟ کہندا نہیں. میں کہا پنجویں بدعت. میں کہا جویں دا ڈبل سٹوری مکان بنا کے تو بیٹھا ہے, پکا مکان لینٹر پایا ہے تے اوتے پکھے لگے نے, نبی پاک دے زمانے چ ایویں دے مکان ہے سی؟ کہندا نہیں. میں کہا چھویں بدعت. میں کہا جویں دی دکان بنا کے کاروبار تو کر رہے ہیں ایویں دا کاروبار نبی پاک نے کیتا ہے یا کسے صحابی نے؟ کہندا نہیں. میں کہا ستویں بدعت. میں کہا جڑی موٹر سائیکل تو چلانا ہے نبی پاک دے زمانے چ کسے نے چلائی؟ کہندا نہیں. میں کہا اٹھویں بدعت. میں کہا بدعتاں دی پنڈ تے تیرے وچ, تو پہلے اپنے آپ نو صحیح کر پھر اسی بھی اپنے آپ نو صحیح کر لیں گے. اگر یہی کام کیا جاوے کہ نبی پاک دے زمانے چ جڑا کام نہیں اج اگر وہ کریے تے پھر بدعتی ہے. پھر ممبر تو لے کے مسجد تک, مسجد تو لے کے بازار تک, بازار تو لے کے ساڈے گھراں تک سارا کام ہی بدعت ہے. نبی پاک دے زمانے چ سپیکر ہے سی؟ بدعت. نبی پاک دے زمانے چ ایویں ممبر ہے سن؟ بدعت. سٹینڈ ہے سی؟ بدعت. کلین ہے سی؟ بدعت. پکھے ہے سی؟ نہیں, بدعت. سارا کچھ بدعت بن جائے گا. تعریف غلط, تعریف ہی درست نہیں آندی. تعریف اے وے کہ جڑا کام نبی پاک دے زمانے چ نہیں پھر بعد وچ بندہ کام کرے تے اس کام دا تعلق نبی پاک دے دین دے نال نہ ہوئے, اس کام دا تعلق نبی پاک دے دین دے نال نہ ہوئے, او کام بدعت ہے. تے کی خیال ہے نماز تو بعد کلمے دا ورد کرنا, ذکر کرنا نبی پاک دے دین دے نال تعلق نہیں؟ کلمہ شریف دا تعلق نبی پاک دے دین دے نال نہیں؟ درود پڑھو نبی پاک دے دین دے نال تعلق نہیں؟ 20 تراویاں نے 20 نفل بھی بدعت بن گیا. اللہ دے بندیو کی ہو گیا؟ مرنا نہیں. 20 تراویاں بدعت بن گئیاں. جنازے تو بعد دعا نہیں کرنی چاہیے بدعت. اللہ دے بندیو دعا کندے اگے کرنی؟ اللہ کے دعا کرنی, کسی بندے اگے تے دعا نہیں ہوندی. رب اگے دعا کرو بدعت ہوگی. عجیب تماشا ہے. لیکن کی ہے کہ لوگاں نو سمجھ نہیں ہوندی. جدوں کوئی بندہ بدعت دا نام لوے بندے دے پیراں تھلوں زمین نکل گئی, یار کھرے میں بدعت ہی کر بیٹھا. جڑے کام دا تعلق نبی پاک دے دین دے نال نہیں او کام بدعت ہے. جڑے کام دا تعلق سرکار دے دین دے نال ہے او کدے بھی بدعت نہیں ہو سکتا. اس واسطے کوشش کریا کرو علم خود حاصل کرن دی, سکھن دی کوشش کریا کرو تاکہ کوئی بھی بندہ سانو گمراہ نہ کر سکے. خود کوشش کرنی چاہیے. بہرحال
حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا قربانی دے جانور دے ہر وال دے بدلے بندے نو کی ملدی ہے؟ نیکی. بندے نو کی ملدی ہے؟ نیکی. تے اگر کوئی بندہ سرکار دی سنت داڑھی شریف اپنے چہرے تے سجا لوے تے ایندے بھی ہر وال دے بدلے میرا یقین ہے وجدان ہے ایک نیکی نہیں اللہ کئی نیکیاں عطا فرمائے گا. واقعہ شاید تانوں یاد ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک مرتبہ داڑھی شریف تے کنگھی کر رہے سن تے ایک وال قبرستان چ جا پہنچیا تے اللہ پاک نے اس داڑھی دے وال دا حیا کردے ہویا سارے قبرستان والے تو عذاب چک لیا. اللہ نو تے اپنے نبی دی سنت نال پیار ہی بڑا ہے. اللہ تے اپنے محبوب دی سنت دا حیا ہی بڑا کردا ہے. اللہ محبت ہی بڑی کردا ہے اپنے نبی دی سنت دے نال. تے مسلمان جویں تو محبت کرے گا اللہ تیرے نال بھی ایویں محبت کرے گا. تیرے نال بھی اللہ ایویں محبت کرے گا. قربانی حضور نے ارشاد فرمایا جڑا بندہ قربانی دی طاقت ہون دے باوجود قربانی نہ کرے وہ بندہ ساڈی عیدگاہ دے قریب نہ آوے. ایویں سرکار نے حج دے متعلق ارشاد فرمایا جڑا بندہ صاحب استطاعت ہون دے باوجود طاقت ہمت ہون دے باوجود حج نہ کرے. بڑی وڈی سرکار نے گل ارشاد فرمائی جامع ترمذی شریف دی حدیث پاک صحیح ستہ دی. حضور ارشاد فرماندے نے مینوں کوئی فکر نہیں میرے اللہ عیسائی ہو کے مر جائے یا یہودی ہو کے مر جائے. عیسائی ہو کے مر جائے یا یہودی ہو کے مر جائے. حضور ارشاد فرماندے نے تینوں رب نے طاقت دیتی مال دولت دیتا ہے کہ تو حج کر سکنا ہے اس کے باوجود بھی تو حج نہیں کردا اس کے باوجود بھی تو قربانی نہیں کر رہا. مسلمان پھر میرے نبی نے فرمایا مینوں کوئی بھی پرواہ پاویں یہودی ہو کے مر جائے یا عیسائی ہو کے مر جائے. پھر حضور فرماندے نے مینوں اس بندے تو کوئی پرواہ. یار قربانی حضور فرماندے نے جڑا بندہ قربانی دی طاقت ہون دے باوجود نہ کرے وہ ساڈی عیدگاہ دے نیڑے بھی نہ آوے. تے اے جڑی آیا کریمہ جن دے وچ اللہ پاک نے قربانی دا حکم دیتا ہے ان دے وچ دو چیزاں نے پہلے نماز ہے تے پھر قربانی ہے. فصلی نماز پڑھو لے رب کا اپنے رب دے واسطے ونہر اور قربانی کرو اپنے رب دے واسطے. دو چیزاں دا ذکر ہے پہلے نماز ہے بعد وچ قربانی ہے. حضور فرما رہے ہیں جڑا قربانی دی طاقت ہون دے باوجود نہ کرے وہ ساڈی عیدگاہ دے نیڑے بھی نہ آوے. تے جڑا نماز دی طاقت ہون دے باوجود نماز نہ پڑھے اوندا کی حال ہونا ہے؟ نماز پہلے ہے قربانی بعد وچ ہے. تے جڑا قربانی دی طاقت ہون دے باوجود نہ کرے انہوں تے سرکار فرمان نیڑے بھی نہ آوے ساڈی عیدگاہ دے. تے جڑا بندہ نماز دی طاقت ہون دے باوجود نماز نہ پڑھے تے کی خیال ہے انہوں جنت مل جانی؟ جنات یتساءلون جنتی لوگ سوال کرن گے جہنمیاں کولو کہ تسی جہنم چ کیوں جا رہے جے؟ اکو گل کرن گے لم نکو من المصلین اسا دنیا تے رہ کے نمازاں نہیں سا پڑھ دے نمازاں ضائع کر دے سا. بہرحال حج دے متعلق ارشاد حضور نے ارشاد فرمایا کہ حج دی طاقت ہون دے باوجود جڑا بندہ حج نہ کرے سرکار نے فرمایا میرے لو عیسائی ہو کے مر جائے یا یہودی ہو کے مر جائے. مسلمان حج والا فریضہ بھی نماز نالوں وڈا حج والا فریضہ بھی نماز نالوں وڈا نہیں. حاجی صاحبان جنہاں نے مدینہ شریف حاضری دیتی ہے خانہ کعبہ حاضری دیتی ہے وہ بھی جانتے ہیں اسی بھی جاننے ہاں کہ جدو بھی کوئی بندہ عمرہ کر رہا ہوئے نماز دا وقت ہو جاوے تے صدا آ جاندی ہے اپنا عمرہ اپنا حج اپنا طواف روک دیو پہلے نماز پڑھی جائے گی طواف بعد وچ کیتا جائے گا. نماز حج نالوں بھی وڈا رکن ہے حج نالوں بھی اہم فریضہ ہے. تے مسلمان اگر میں تے تسی لکھاں روپیے لگا کے حج کرن واسطے اتنا سفر کر لیے تے رب دے گھر دے وچ آ کے نماز پڑھن والی پابندی نہ کریے تے مسلمان اے ساڈے عمل نماز نہ پڑھن دی وجہ تو ضائع ہو سکدے نے ضائع ہو سکدے نے. اس واسطے مسلمان نماز دی پابندی بھی ضروری ہے. اگر اللہ پاک نے طاقت دیتی تے حج بھی پڑھو اگر اللہ پاک نے طاقت دیتی تے قربانی بھی ضرور کرو. پھر جڑا بندہ حج کرن واسطے چلا جاوے ان دے واسطے ضروری ہے کیونکہ موضوع ہے حج اور قربانی. جڑا بندہ حج واسطے جا رہا ہے ان دے واسطے ضروری ہے کہ وہ اپنا جڑا زیادہ راہ ہے ان دے واسطے حج واسطے جڑے انہیں پیسے خرچ کرنے نے وہ حلال طریقے نال کمائے ہون. کیڑے طریقے نال کمائے ہون؟ لوگاں نال ٹھگی نہ ماری ہوئے لوگاں نو دھوکا نہ دیتا ہوئے ملاوٹ نہ کیتی ہوئے رشوت نہ لئی ہوئے سود دا کاروبار نہ ہوئے حلال طریقے دے نال پیسے کمائے ہون حلال طریقے دے نال
وہ پیسے نو کما کے اس تو بعد حج تے جاوے. حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے جدو بندہ حلال طریقے نال پیسے کما کے پھر بندہ حج تے جاوے تے خانے کعبے دا طواف کردیا ہوئے کہندا نا لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک. بندہ اپنی زبانی تسبیحاں کر رہا ہوندا ہے تے آسمان دے فرشتے کہہ رہے ہوندے نے لبیک و سعدیک، تیری لبیک بھی قبول ہے، تینوں مبارک ہوئے اللہ نے تیرا حج قبول فرما لیا. فرشتے گواہیاں دے رہے ہوندے نے، نال دعاواں دے رہے ہوندے نے، نال انہوں تسلی دے رہے ہوندے نے کہ اللہ پاک نے تیرا حج قبول فرما لیا، تیرا آنا بھی قبول ہے، تیرا حج بھی قبول ہے، تیرے واسطے اللہ نے بخشش دے تحفے بھی دے دیتے نے. نال ہی دوسرے پاسے حضور نے ارشاد فرمایا جڑا حرام طریقے نال جاوے، حرام پیسے کما کے سودی کاروبار لوگاں نو ٹھگیاں دے اور 2 نمبر مال ویچ کے پھر رمضان شریف جی بھی پاویں عمرہ کرن کیوں نہ چلا جاوے اور حج کرن واسطے کیوں نہ چلا جاوے، حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فرشتے اس بندے نو کہندے نے لا لبیک لا سعدیک، نہ تیری لبیک قبول ہے، نہ تینوں اللہ دی بارگاہ وچوں کوئی انعام ملنا ہے، کوئی شے نہیں تیرے واسطے اللہ دی بارگاہ وچ گی کہ تو لوگاں نو ٹھگی مار کے اور لوگاں دے نال حرام ذریعے اپنی کمائی کر کے سودی کاروبار کر کے اللہ دے گھر دے وچ آ گئے. ایک حرام دا لقمہ بندہ کھاوے تے 40 دن دی عبادت تے ویسے پانی پھر جاندا ہے، تے جڑا بندہ حرام کاروبار کر کے اللہ دے گھر چ پہنچ جاوے، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام فرماندے نے کھوتا کھوتا ہی ہے پاویں مکے کیوں نہ چلا جاوے، وہ کدے نہیں بدل سکدا. تے حرام دی کمائی. اچھا اگر ایک ٹپ پانی دا پیا ہوئے، ایک ٹپ دے وچ پاویں 10 من پانی کیوں نہیں، اگر ایک شراب دا قطرہ اس 10 من پانی دے وچ ڈگ پوے، ہر مسلک تے مولوی دا فتوی ہے کہ او پانی پاک نہیں. 10 من پانی ہوئے، ایک شراب دا قطرہ اس 10 من پانی نو ناپاک کر دیندا ہے. تے کی خیال ہے مسلمان اگر ایک دیہڑی بھی ناجائز طریقے نال لگی ہوئے تے کمائی بچ جانی. شراب بھی حرام ہے، سود بھی حرام ہے، ٹھگی مارنا بھی غلط ہے، کسے دا مال کھو کے کھا لینا بھی حرام ہے. اگر ایک قطرہ 10 من پانی نو حرام کر گیا ہے تے ایک دن دی کمائی سارے کمائی نو. حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ کپڑے دا کاروبار کرتے سن. ایک کپڑے تے لگا سی چھوٹا جا ٹک، کی لگا سی ٹک. سرکار دا ارشاد ہے کہ اگر کوئی چیز ویچو اون دے وچ عیب ہوئے تے ویچن تو پہلے بندے نو دسو بھی ان دے وچ اے عیب موجود ہے، ویچن تو پہلے دسو. امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ بچے نو بٹھا کے نماز ادا کرن واسطے چلے گئے. جدو واپس آئے آپ نے ویکھیا بھی اس ایتھے کپڑا پیا سی اون دے وچ ٹک لگا سی تے او کپڑا ایتھے ہون نہیں پیا. آپ نے پوچھا، انہیں کہا جی میں ویچ دیتا ہے. آپ نے فرمایا اون دے وچ ٹک لگا سی، انہوں دسیا سی بھی ان دے وچ ٹک ہے. اج کی ہوندا منڈیاں چ جا کے ویکھ لو، اتنے جڑی گندم سکی پئی ہوئے گی تھلے ساری گلی، اتنے گندم سکی پئی ہے تھلے گلی. یہ سارے مسلمانوں دا حال ہے. ہاتھی کے دانت دکھانے کو اور کھانے کو اور، اتنے چیز وکھاون گے کچھ تے اندروں دیون گے کچھ. اے مسلمانوں دا حال ہے. لیکن سرکار نے فرمایا جیڑی شے دے وچ عیب ہے او عیب دسو. امام صاحب نے فرمایا انہوں دسیا سی، کہنے لگا جی نہیں دسیا. آپ نے فرمایا بندے نو لب کے لیا جنہوں کپڑا ویچے، 3 دن تک اس بندے نو لب دے رہے جن نے کپڑا خریدیا سی، لیکن وہ بندہ نہ ملیا. آپ نے 3 دنوں دی ساری کمائی اللہ دی راہ وچ قربان کر دیتی. فرمایا بھی 3 دن دی کمائی جڑی او میرے تے حلال ہونا وہ نہیں ہے. 3 دنوں دی ساری کمائی جڑی وہ آپ نے صدقہ خیرات کر دیتی. اون دے وچوں 1 روپیہ بھی آپ نے کھادا. ایسی ساڈے بزرگاں دا تقوی. تے او گھر بیٹھے بھی اگر سجدہ کر دیں تو اللہ انہوں نے ایک سجدے دا بھی بڑا عظیم اجر عطا فرمادا ہے. انہاں دی ایک نیکی دا انہوں نے بڑا اجر ملدا ہے. لیکن اگر بندہ ناجائز طریقے دے نال لکھ روپیہ لگا کے مکے بھی چلا جاوے نا، اس بندے نو کدے ثواب مل سکدا نہیں. اگر بندہ حج کرن واسطے چلا گیا، ہن حج کرن والے بندے نو بڑے انعام نے، بے شمار انعام نے. سب تو پہلے حاجی نے حجر اسود نو بوسا دیتا. کنو بوسا دیتا؟ حجر اسود نو بوسا دیتا. حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا بندہ بھی حجر اسود نو بوسا دے گا قیامت والے دن اے حجر اسود اس بندے دی شفاعت کر کے انہوں جنت وچ لے جائے گا. کون لے جائے گا؟ اچھا جی حجر اسود دیاں اکھاں ہیگیاں نے، حجر اسود دے کان ہیگے نے. حجر اسود پتھر ہے، حجر میں نہیں پتھر ہے تے اسود میں نہیں کالا، یعنی کالا پتھر جنت وچوں آیا ہے. حجر اسود پتھراں دے کان ہیگے نے.
پتھراں دی اکھاں ہیگیاں نے، انہاں دی زبان، انہاں دا دل دماغ، لیکن سرکار فرما رہے نے بھی او بندے نو ویکھدا ہے جیڑا انہوں بوسا دے، پھر اس بندے نو اپنے دل دے وچ رکھ لیندا ہے محفوظ کر کے، قیامت والے دن اپنے ذہن دے نال انہوں یاد کر کے پھر اس بندے دی شفاعت کر کے انہوں نال جنت چ لے جائے گا، نال اپنے جنت چ لے جائے گا۔ جدوں دی شریعت قائم ہوئی ہے اور 2 نمبر بندے شریعت وچ جدوں دے دین دا لبادہ اوڑھ کے وڑے نے، اے مسئلہ ہی نہیں حل ہویا کہ زندہ کون تے مردہ کون، زندہ کون تے مردہ کون، ہی مسئلہ حل نہیں ہویا۔ میں کہ مسلمان قرآن و حدیث نو جویں سنیاں نے سمجھیا ہے ایویں تو بھی سمجھ، تینوں پتہ لگ جاوے کہ زندہ کون ہے اور مردہ کون ہے۔ زندہ او وے جنوں نبی پاک دے نال نسبت قائم ہے، جنوں سرکار دے نال نسبت قائم ہے او پتھر ہو کے بھی زندہ ہے، تے جنوں میرے نبی دے نال نسبت قائم نہیں او زندہ ہو کے بھی مردہ ہے۔ بس 100 ہاتھ رسا سرے تے گنڈ، 100 گلاں دی کو گل ہے۔ ابو جال سامنے ہے، ابو لاب سامنے ہے، اتبا شیبہ سامنے ہے، امیہ بن خلف سامنے ہے، چل رہے نے لوگ، ویکھ رہے نے، انہاں کول زبان بھی موجود ہے، کان بھی موجود نے، اکھاں بھی موجود نے، لیکن اللہ دا قرآن کہہ رہا ہے سمن بکمن امیون فہم لا یرجعون، اے انے نے، اے گونگے نے، اے بہرے نے، اے ویکھ بھی نہیں سکتے، سن بھی نہیں سکتے، بول بھی نہیں سکتے۔ یا اللہ کیوں؟ فرمایا میرے نبی دے نال انہاں نو تعلق نہیں، تے جنوں میرے نبی دے نال تعلق نہیں میرے نزدیک وہ مردہ ہے۔ یا اللہ پتھر کیویں ویکھدا ہے، پتھر کیویں سندا ہے، کیویں شفاعت کرے گا؟ فرمایا میرے نبی دے نال اینو پیار ہے، اے پتھر ہو کے بھی زندہ ہے۔ بس ہمارا تو سادہ سا اصول زندگی ہے کوثر، جو ان سے بے تعلق ہو ہمارا ہو نہیں سکتا۔ جیڑے بندے نو سرکار دے نال نسبت قائم ہے وہ ہر حال وچ زندہ ہے، تے جیڑے نو سرکار دے نال نسبت نہیں وہ زندہ ہو کے بھی مردہ ہے۔ بس اج دے دور چ بھی اگر کوئی بندہ نبی پاک دے نال اپنی نسبت نو پکا کر لوے، اج دے دور وچ بھی وہ زندہ ہے۔ اگر نبی پاک دے نال نسبت اپنی توڑ لوے وہ زندہ ہو کے بھی مردہ ہے۔ ابو جہل دے ہاتھ دے وچ کنکریاں نے پتھر دیاں، ابو جہل دے ہاتھ وچ، جنی دیر تک ابو جہل دے ہاتھ وچ سی انہاں نو کوئی خبر نہیں، لیکن جدوں نسبت ہوگی سرکار دے ول انہاں نو پتہ لگ گیا کہ میں ابو جہل دے ہاتھ وچ میرے سامنے نبیاں دا امام کھڑا ہے۔ انہاں نے بول کے دسیا، پہلے انہاں نے ویکھیا کہ میں ابو جہل دے ہاتھ وچ ہاں، پھر انہوں نے ویکھیا کہ سامنے نبیاں دا امام ہے، تے پھر وہ بول کے انہوں نے دسیا کہ تسی یا رسول اللہ نبیاں دے سردار ہو، تسی نبیاں دے امام ہو۔ ابو جہل دے ہاتھ وچ اگر انہاں نو نسبت سرکار دے نال ہو جاوے، پاویں زبان کوئی نہیں لیکن اللہ زبان دے دیندا ہے، پاویں اکھاں کوئی نہیں ویکھن دی طاقت اللہ دے دیندا ہے۔ کیندی برکت نال؟ سرکار دی برکت دے نال، سرکار دی وجہ دے نال۔ تے ابو جہل کو اکھاں وی نے، کان وی نے، ہر چیز موجود ہے، لیکن اس کے باوجود اللہ دا قرآن فرما رہا ہے سم بکم عمی فہم لا یرجعون، کہ اے انے نے، گونگے نے، بہرے نے، ویکھ بھی نہیں سکتے، بول بھی نہیں سکتے، جڑا سن بھی نہیں سکتے۔ کیوں؟ اس وجہ تو کہ انہاں نو سرکار دے نال نسبت نہیں۔ سب تو بڑی گل نسبت محمد دے نال ہر چیز نو زندگی ہے، تے نسبت محمد دے کٹوتی دے نال ہر چیز نو موت ہے۔ یار جنہ دی نسبت وچ زندگی تے جنہ دی نسبت وچ موت، دسو انہاں دی خود زندگی دا عالم کی ہونا ہے؟ لوگاں نو یہ نہیں پتا زندہ کون تے مردہ کون۔ اگر کوئی انہاں دے نال اپنی نسبت نو پکا کر لوے، اللہ انہاں نو زندگی دے دے، تے پھر انہاں دی زندگی دا عالم کی ہونا ہے؟ انہاں نو اللہ پاک نے کیسی زندگی عطا فرمائی ہونی؟ اس واسطے مسلمان قربانی اور حج یہ 2 ایسے عمل نے جنہ دے بارے سرکار نے بالکل بھی نرمی نہیں فرمائی۔ حج دی طاقت ہے، حج ضرور کرو۔ سرکار نے فرمایا حج دی طاقت دے باوجود حج نہیں کرو گے مینوں کوئی پرواہ نہیں، عیسائی ہو کے مار جاؤ یا یہودی ہو کے مار جاؤ۔ اگر قربانی دی طاقت موجود ہے، قربانی نہیں کرو گے، ارشاد فرمایا میری عیدگاہ دے بھی نیڑے نہ آوے۔ انہاں دوواں عملاں تو، انہاں دوواں کماں تو اندازہ تیسرا خود لگانا ہے کہ حج تو بھی وڈا فریضہ نماز ہے، قربانی تو بھی وڈا فریضہ نماز ہے۔ انہاں دوواں فریضیاں دا اے حکم ہے کہ مسلمان کلیا بہ کے سوچیں کہ نبی پاک نے فرمایا ہے حج جڑا بندہ طاقت ہونے باوجود نہیں کرے گا، عیسائی ہو کے مار جائے یا یہودی ہو کے مار جائے، تو جڑا بندہ اندے تو وڈا فریضہ نماز والا جڑا نہیں پڑھے گا، اندے بارے حضور علیہ الصلوۃ والسلام کدی نرم گل کر سکتے؟ اندے واسطے بھی کوئی نرم گل نہیں ہے۔ میرا دین نہیں ہے کہ کوئی بندہ کہہ دو چلو مولوی صاحب اپنے کولوں ہی کیتی جا رہے ہیں، ہر چیز دا حوالہ موجود ہے، ہر چیز دی دلیل موجود ہے۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا ساریاں جو گلاں نے انہاں دے سامنے ساڈا بھی سر جھکیا ہے، سارے مولویاں دا سر جھکیا ہے، سارے مفتیاں دا سر جھکیا ہے، ہر مسلمان اپنا سر نیواں کردا ہے حضور علیہ الصلوۃ والسلام دی گل ہے، کیونکہ آپ دی گل ہی سارا دین ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے حج دے مسئلے بیان کیتے، سرکار نے ارشاد فرمایا بھی حج فرض ہے۔ ایک صحابی کھڑا آیا کہنے لگا یا رسول اللہ حج ہر سال ہی فرض ہے، حج ہر سال ہی فرض ہے؟ سرکار نے ارشاد خاموش ہو گیا، تھوڑی دیر تو بعد پھر سرکار بولے، سرکار نے ارشاد فرمایا میں جنی گل کراں اندے تے رہا کرو، اگر میں کہہ دینا بھی ہر سال ہی حج فرض ہے تو ہر سال ہی حج فرض ہو جانا سی، ہر سال حج فرض ہو جانا سی، لیکن ہر سال حج فرض نہیں، زندگی وچ ایک بار حج فرض ہے، زندگی وچ ایک باری حج کرنا فرض ہے۔ اس واسطے مسلمان حضور علیہ الصلوۃ والسلام دے دین دے نال پیار کرو، حضور دے دین دے نال وفا کرو۔ جڑا بندہ سرکار دے دین دے نال وفا کرے گا اوندا ہی اگے جا کے قیامت والے دن انہوں حصہ ملے گا، تے جڑا سرکار دے دین دے نال بے وفائی کرے گا اس بندے نو کدے قیامت وچ حصہ نہیں مل سکدا۔ حضور نے ارشاد فرمایا جڑا بندہ قربانی کرے گا اوندا جانور قیامت والے دن بندہ قبر چوں بعد وچ اٹھے گا اوندا جانور اندے کول پہلے کھڑا ہوئے گا، اوندا جانور اندے کول پہلے ہی کھڑا ہوئے گا۔ کیوں کھڑا ہوئے گا؟ کہ وہ جانور کہے گا کہ اے بندے تو مینوں اپنے رب دی رضا واسطے قربان کیتا سی، اج تیرا مشکل کشا کوئی نہیں، آ بہ میری کنڈ تے تینوں میں میدان محشر چ لے جاواں، آ بہ میری کنڈ تے تینوں پل صراط کراس کر کے میں جنت وچ بھی لے جاواں۔ قربانی والا جانور بڑیاں سونیاں اندے تے بھی گلاں موجود نے۔ اگر قربانی والا جانور اپنے قربان کرن والے نو پہچاندا ہے تے میرا نبی بھی اپنے امتی نو پہچاندا ہے، کوئی تمثیل نہیں، کوئی تشبیہ نہیں، کتھے جانور تے کتھے نبیاں دا امام۔ اگر ایک جانور نو پتا ہے کہ مینوں فلاں بندے نے ذبح کیتا ہے تے قیامت والے دن اون دی قبر جتھے مرضی بنے وہ جانور اپنے کرن والے نو پہچاندا ہے، تے کی خیال ہے میرا نبی نہیں پہچاندا کہ میرا کلمہ کنے کنے پڑھیا تے کیڑا کیڑا میرا امتی ہے؟ جانور بھی پہچاندا ہے۔ اگر جانور قیامت والے دن اپنے کرن والے دی مشکل کشائی واسطے آ جائے گا تے میرا نبی بھی قبر وچ تے حشر وچ بھی اپنے امتی دی مشکل کشائی واسطے آ جائے گا۔ بندہ یقین کرے۔ اس واسطے مسلمان اپنے عقیدے، اپنے اعمال، اپنے جڑے سوچاں نو درست کرو اور اپنے نبی دے نال کھل کے پیار کرو، جتنا ہو سکے سرکار دے نال پیار کرو۔ میرے دادا استاد علامہ خادم صاحب رضوی صاحب ایک گل فرما دے نے، کسے کول پوچھ کے سرکار دے نال پیار نہیں کرنا، ٹوٹ ٹوٹ کے سرکار دے نال پیار کرنا ہے۔ جویں صحابہ کرام نے کیتا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا، پڑے خاک ہو جائیں جل جانے والے، وما علینا الا البلاغ المبین۔ سنت ادا کر